رہا تے خیال کی تو نہیں جو سعد بن معاذ اس دا ہمسایہ ہے تے او بھی انہاں بھی آکھیا جی یا رسول اللہ میں حاضر. فرمایا پتہ کر کے آویں جی میں ضرور ہنے آیا پتہ کر. وقت وچ ایک گل سمجھ آ گئی جڑا بندہ بھیج کے کسی دا پتہ کرا رہا ہوے او بھی عالم الغیب کیوں ہوندا جس نو بندہ بھیج کے پتہ کرانا پڑے او گئے تھے بیٹھے رو رہے کہ تینوں نبی پاک نے یاد کیتا ہے حدیث ہے ساری کہ میں تو نہیں آندا ہزاروں قطار رو رہا کیوں نہیں آندا وجہ کہ اس کا ہے مسئلہ ہے قرآن دی آیت اتری ہے جو حضور دی آواز تو آواز اچھی نہیں کرنی تے میری تو آواز قدرتی اچھی ہے تے او تا عمل ضائع ہون دی اللہ دھمکی دے چھوڑی ہے قرآن تے میں تا جہنمیاں چوں ہو گیا میری تو آواز کئی واری اچھی پہلے ہو چکی آکے حضور نو دسیا سعد بن معاذ نے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ون بلا کے لیا میرے ثابت بن قیس نو رضی اللہ تعالیٰ عنہ تے انہوں دس دے وے آندیاں آندیاں پریشان نہ ہو تو میرا ادب کیتے تے ادب والے نوتا اللہ جہنم وچ نہیں سٹیندا انکا لست من اہل النار لیکن من اہل الجنہ تو جہنمیوں چو کوئی نہ ہو تو میرا ادب کیتا ہے اللہ ادب کرن والے میرے صحابی نو جنتی بنا چھوڑے جنتی ہیں آ جا اتنا ادب دا دربار ہے اتنے کوئی پوچھ پریتی کوئی نہیں کوئی معیار تے پیمانہ ہی کوئی نہیں جس دا منہ جڑا لفظ آوے وہ نبی پاک واسطے بول گیا اسی اپنے پٹھے سدھے غلط صحیح درست جویں دئی کوئی ساڈا دوست ہے یا محبوب ہے اسی انہوں ڈھولا کی نبی پاک نے معاذ اللہ لفظ بولے جے واسطے اللہ محمد جیسا پیارا لفظ بھی نہ لے کے نہ بولے تے یا محمد نہ آکھے حالانکہ محمد کون ہوندا ہے تانوں پتہ ہے محمد دا لفظ دا معنی تا پیچھے وکساں ویکھ اس لفظ دے کمال ذرا آکھ محمد ویکھ دا کمال کہ اے او لفظ ہے کہ کوئی اپنے ہوٹھاں نو اپنے انگوٹھیاں نو ہوٹھاں نال لاوے تے بھاوے نہ لاوے محمد او نا اللہ میرے نبی دا چا رکھوایا ہے کہ لفظ بولے دیائی ہوٹھ ایک دوے دا بوسا لے محبت اللہ نا ہوٹھ ایک دوے دا چم لے محمد صلی اللہ تے مانا تا ہے الذی یحمد مرتم بعد مرہ اس نو آکھ دن محمد جیدیاں تعریفاں دا سلسلہ کدی ختم نہ ہو سکتا جدا سلسلہ چلدا ہی رہے تے کدی ختم نہ ہوئے انہوں آدن محمد سب سے زیادہ تعریف کیا ہوا اس میں مفعول ہے نا خیر مسئلہ سمجھ آ گیا کہ اللہ بھی نہ لے کے نہیں پکاریا پھر سانو بھی ادب کرنا چاہیے اپنے محبوب دا نہ لے کے سانو بھی پکارنا نہیں چاہیے اتنے تو لوگ الٹا دینا سے یا محمد کہنا ہے تے نہ وہابیاں سڑ دیاں سانو ساڑن دا کیا فائدہ یا سانو ادھے بچ کیڑا ساڑ ہے گھل لے نبی پاک دے ادب دی جویں حضور نال من محبت ہے انہیں تو نبی محبت ہے میں کسی دے بارے کوئی ایسی گل نہ کردا سب محبت رکھ دے تے اسان مل جل کے کوشش کرنی چاہیے کہ حضور دا ادب اسی ہر موقع تے کریے تے جتھوں بھی کوئی پہلو بے ادبی دا نکلدا ہوے اسی اس کو بچ جائے گل سمجھ آئی نہیں کہ نہیں آئی چلو جی یا موسیٰ اے میرے موسیٰ پیغمبر انی انا ربک فخلعن علیک میں توڑا رب پیا بلینا تے اپنے جوتے مبارک اتار دیو
انک بالواد المقدس طوا جتے کھلیو مقدس وادی جتے کھلیو اے وادی مقدس ہے پاکیزہ ہے اپنے نالین مبارک اتار اننی انا اللہ نا وانا اخترتک فاستمع لما یوحا اے میرے پیغمبر تساں آئیو آگ لین واسطے حجی تائیں نبی تا بنے نہیں اے موسیٰ کر کے بلایا او موسیٰ تساں آئیو آگ لین واسطے لیکن میں اللہ کو جو ہور سوچی کھلاتے کو جو ہور کرنا چاہتا کہ میں کرنا چاہتا جو انا خطرتو کا فاستمع لما یوحا میں توانو اپنی نبوت والے اعزاز واسطے چڑی کھلوتا میں تو نبی بنا چاہتا کمال ویکھ اللہ دی رحمتاں دے فضلاں دے نظارے میں موسیٰ آگ لین گئے اللہ نبوت دے چھوڑ فاستمع لما یوحا کن لا کے سنو جڑا کوئی توڑی تھی وہی ہمیں لگی انہوں غور نہ نبوت دے کے فوری وہی دا سلسلہ شروع ہوگا ہن اللہ نے جڑیاں گلاں کیتیاں نا او ہن تساں سننیاں اللہ کچھ حکم دے رہا اپنے نبی پہلا حکم اننی انا اللہ اے میرے پیغمبر میں ہاں تہاڈا رب اللہ میرا تعارف کرو آپ پہلے کرو تاں دوئے نو کرا سکسو کیونکہ ان تو انہوں نبی بنایا ہے اننی انا اللہ لا الہ الا انا تے میرا پہلا حکم ہے جو میں توڑا رب پیا بولنا اللہ تے میرا پہلا حکم ہے لا الہ الا انا کہ کوئی بھی نہیں ہے میرے سوا معبود ساری کائنات دیاں نیاز مندیاں واسطے عبادتاں واسطے ساری کائنات دے جھکن واسطے زاریاں کرن واسطے رومن دھومن واسطے ساری کائنات دیاں جتنیاں آج دیاں عبادتاں زاریاں خاریاں جو کچھ بھی مخلوق کرنا چاہتی ہے کسے دے اگے او دے واسطے میں ہکو اللہ تے اور کوئی نہیں اعبدنی عبادت کرو گے تو صرف میری یہ پہلا حکم دیتا سبحان اللہ یہ تو تم پتہ نہ کہ یہ حکم سارے نبیوں نے دیتا سورت انبیاء 17واں پارہ آیت نمبر 5 اللہ فرمایا ما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون کہ ہم نے جتنے نبی بھیجے ہیں سب کو وہی یہی کی ہے کہ اللہ کے سوا کوئی معبود لا الہ الا اللہ محمد الرسول ان میں سے جڑی اللہ وحی کیتی وہ صرف لا الہ الا اللہ ہے ابو میں محمد رسول اللہ اس کو جب پڑھیا جو بندے کئی آتے ہیں بھئی وہابیت دے کلمہ ادھورا پڑھتے یہ ابو محمد رسول اللہ نہیں پڑھتے تو میں پڑھ چھوڑیا بھئی یہ دساں جو یہ جڑا پراپیگنڈا ہے نا کہ یہ نبی نہیں مندے تے اگوں کلمہ ادھا پڑھ دیں اگلا ادھا نہیں پڑھ دیں یہ میں دس دے ہاں جو ایک پہلا ادھا اسی پڑھ دیں لا الہ الا اللہ اے اساں لیا بھی تو محمد رسول اللہ کو لے نا اگر انہوں نہ منیا تھے ایسا کتھو لے یہ کدی نہیں سوچے محمد رسول اللہ تھا اس کلمے نو دیمن والا اللہ کو لے کے سانو دیمن والا تو جڑا حضور نو نہ مننے وہ اللہ دی توحید کی میں من سکے حضور نو پہلے منسی تا اللہ دی توحید ورنہ تو من نہیں سکتے کیونکہ ڈائریکٹ اللہ سانتا نہیں نہ آکھیا لا الہ الا اللہ اللہ بھی لا الہ الا اللہ حضور دے حوالے نام ساڑے دے پہنچا اس دا معنی سمجھ تھوڑا دیا لا الہ الا اللہ دا معنی ہے جو اللہ تو سوا کوئی معبود نہیں عبادت بھاویں بدندی ہوئے تتاوی کے دے واسطے کرنی
نماز کھلوتے ہوندے ہو کہ تھوڑا بدن حرکت کردا، کس نے سجدہ کردے ہو، کس نے رکوع کردے ہو، کس نے قیام کردے ہو، کس نے قعود کردے ہو، کس نے تحیات پڑھدے ہو، حج عمرے تے ویندے ہو، تھوڑا بدن حرکت کردا ہے، طواف کردے ہو، صحیح کردے ہو، جتنی بدن دیاں عبادتاں ہیں انہاں نوں آکھیندہ بدنی عبادت۔ تے انہاں دے وچوں سب تو وڈی ہے سجدہ۔ بدنی عبادت وڈی کیڑی ہے؟ اقرب ما يكون العبد ان يكون ساجدا لله۔ نبی کریم فرمایا بندہ اتنا اللہ دے نیڑے نہیں ہوندا کسی عبادت وچ جتنا سجدے دے وچ اللہ دے نیڑے ہوندا ہے۔ تے سجدے والا مسئلہ تو بڑا حل ہے، قرآن دے نال بھریا پیا ہے، لیکن میں عقلی دی گل کراں۔ ایک آیت پڑھا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ توجہ میرے بل رکھنی ہے، بڑا قیمتی مسئلہ ہے۔ اللہ فرماتے ہیں وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ۔ ہر مسجد وچ آیت تقریباً لکھی ہوندی، اے دا معنی کہ جو مسجداں اللہ واسطے ہیں، مساجد کے دے واسطے ہیں، فلا تدعوا مع اللہ احد، تے اللہ دے نال ہور کسے نہ پکارو، اور کسے دی عبادت نہ کرو، اے مسجداں اللہ دیاں، یعنی مسجداں وچ آؤ تا اللہ دے نال ہور کسے دی عبادت نہ کرو۔ لیکن مفسرین فرماندے جو مساجد دا ایک دوسرا معنی بھی ہے، اس تو مراد اے سجدے آلے آزا۔ سجدے آلے آزا یہ کتنے ہیں؟ 7 کتنے ہیں؟ 2 پیر، 2 گھٹنے، 2 ہاتھ، 6 تے آئے 7۔ انہاں دا نام بھی مساجد ہے۔ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ۔ اللہ فرماتے ہیں اے مساجد یعنی سجدے دیاں ہڈیاں للہ، ایک دے واسطے بڑی آواز کھول وَأَنَّ تُسَوِي تے تُسَوِي وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ۔ مسجدہ اللہ واسطے یعنی مسئلہ سمجھ اللہ فرماتے ہیں او میرا بندہ تو جڑے ویلے میرا دربار چھوڑ کے اور کسی جاتے بن کے جھکدا ہے، کدی غور کریں آجو اے مساجد دے نال میں جھکدا انہاں 7 ہڈیاں دے نال، تے اللہ قرآن نے فرمایا المساجد للہ۔ او لوگوں اے سجدے آلیاں 7 ہڈیاں میں اپنے سجدے واسطے بنائیاں، تو انہوں کہیں اجازت تے پرمیشن دیتی ہے، کتنی اتھارٹی ہے تو سکینوں لئیے کہ جنہ ہڈیاں نو میں اپنے سجدے واسطے بنایا، کہیں تو انہوں اجازت دیتی ہے کہ انہ ہڈیاں نو بن کے قبران دے اتے جھگاؤ، کہیں تو انہوں اجازت دیتی ہے کہ انہ ہڈیاں نو بن کے شجرہ دے اکون جھگاؤ، جدا انہ ہڈیاں نو بنا والا میں کلا اللہ تے میں اپنے سجدے واسطے بنائیاں، تبت سانے بنو فلا تدعوا مع اللہ احدا۔ وقت انہ ہڈیاں دے نال کسے اور دا سجدہ نہ کرو۔ عقل بھی انہیں فیصلہ کریں دے کہ اگر انہ ہڈیاں نو بناون والا کلا اللہ آپے، تبت انہ دے نال ہومن والے سجدے دا حقدار بھی وہ آپے۔ ایک کوئی اوکھے مسئلے ہیں، توحید فطرت دے آئین مطابق ہے، جیڑا بندہ اپنی فطرت تے قائم ہے خدا دی قسم یوں کدی شرک نہیں کر سکتا۔ شرک وہ کردا جیڑا فطرت تو ہٹ گیا۔ عقل نہیں چاہیے استعمال کرے آنا تو اے مسئلہ عقل بھی فیصلہ کر سکتی ہے۔ یہ واسطے مدرسے ونجن دی لوڑ کوئی نہیں، کوئی ڈپلوما یا کورس کرن دی لوڑ کوئی نہیں۔ توحید تا ایسا سوکھا مسئلہ ہے، الف کلی نہ جاندا ہوئے تو او بھی کلی جاندا ہوئے تا تھا بھی توحید سمجھیں۔ اس واسطے سمجھ آ گیا ان المساجد للہ۔ ایک
مانا مساجد دا ایو مسیتاں جنہاں دے وچ ونج کے نماز پڑھدے ہیں دوسرا مانا مساجد دا اے سجدے والیاں 7 ہڈیاں انہاں دا نام ہی مساجد ہے تیسرا مانا سن مساجد دا مفسرین کرام لکھیا کہ مساجد دا تیسرا مانا اے کہ او سجدے والیاں او جگہ جتھے اسی اپنا متھا ٹیک چھڑے او زمین دے جڑے ٹکڑے جنہاں دے اوتے سجدہ کیتا ویندا ہے انہاں نوں بھی مساجد آکھیا ویندا ہے لہذا اللہ فرماندے نے فلا تدعوا مع اللہ احدا اور سیاںا بنیا انسان اپنے عقل نو بھی استعمال کریا تا مسئلہ سمجھنا تیرے واسطے مشکل کوئی نہ ذرا غور کر کہ اس زمین نو میں اپنے سجدے واسطے بنایا مساجد انہاں نو اکھیندے سجدے والیاں جگہاں نو تے اللہ دے مساجد للہ اے جڑیاں سجدے والیاں جگہاں ہیں اے بھی میں اپنے سجدے واسطے بنائیاں ہویاں تینوں کہیں اجازت دتی ہے کہ تو میری زمین دے اوتے کسے ہور دا سجدہ کرے کسے قبر دا شجر دا زندے دا مردے دا کسے پیر دا فقیر دا نبی دا ولی دا جن دا فرشتے دا جس لئے تو سجدہ کریں دا کھلوتا ہوں دا زمین دے اتے کسے ہور دا میں اللہ تو پکار پکار کے تنواتا یا ایوہ الانسان ما خرق بربک الکریم وہ انسان تینوں کیڑی شاید دھوکے چپایا ہے جو تو میری ذات دی پہچان تے سجان نہ کر سکیا میری ذات تا اتنی سمجھیمن والی تے سوکھی ذات ہے کہ میں ویک کی میں مسئلہ کر کے تینوں سمجھایا آسان کہ آئے جڑیاں زمین دیاں جگہیں سجدے والیاں انہاں نوں بھی مساجد آکھیا ویندا ہے جدا میں اپنے سجدے واسطے زمین بنائی ہے تینوں کہیں اجازت دتی ہے کہ تو ایتھے غیر اللہ دا سجدہ کرے جدا اس زمین بناون والا کلا اللہ غیرت ایمانی نال جواب دیا ہے وقت اس زمین دے اتے سجدے دا حقدار بھی کلا میں ہن حق ہے کہ میں انج آکھاں کہ غیر اللہ دا سجدہ کرن والیا اس زمین جو نکل جا یہ حق ہے کہ نہیں کیوں میرے کو دلیل ہے وے جس زمین دے تو کسے قبر شجر حجر دے کو جھکدا پیا ہے نا اے زمین اللہ اپنے سجدے واسطے بنائیے ظالمات کو کہیں اجازت دیتی ہے کہ تو اس زمین دے اوتے کسے اور در دے اوتے جھکے اگر کرنا ہی سجدہ مسئلہ نہ سمجھنا تو پھر نکل جائے اس زمین چوں سورۃ رحمان سے اللہ کیا یا معاشر الجن والانس میں نہیں آتا اے بھی اللہ آکھے اللہ او جنوں تے انسانوں ان استطاعتم اتنی طاقت ہے نہیں کہ زمین دے کنارے جو باہر نکلو ان تنفذوا من اقدار السماوات والارض آسمان و زمین جو باہر نکلنے دی طاقت ہے نہیں تو فنفذوا لیکن نکل کے بھی کھاؤ لا تنفذون الا بسلطان نہ نکل سکسو تے جے اتو نکل کے باہر کدائی نہیں وائیں سکتے رانا اتھائی یہ تا پھر بندے دے پتر پڑ گئے کہ اے زمین جیسا اپنے سجدے واسطے بنائیے اے دوتے سجدہ بھی ہوئے تو صرف اسے اللہ مسئلہ سمجھ آ رہے ہیں یہ پہلا حکم جڑا اللہ موسیٰ علیہ السلام نے دیتا اللہ اکبر یہ جتنی عبادتیں چاہے بدن دی عبادت چاہے مال دی عبادت ہوئے نظران نیازاں صدقے خیراتاں انہاں دا حقدار بھی کون ہے بول شبس کون ہے انہاں دا حقدار بھی اللہ تے بھاویں زبان دی عبادت ہوویں غائبانہ پکارنا ہوئے تو اس دا بھی حقدار کون ہے صرف اکیلا اللہ اللہ تو سوا اور کوئی نہیں ایو مشن سارے نبیاں دا اللہ موسیٰ علیہ السلام نو ایو مشن دیتا لیکن برا ہوئے اس شیطان دا کہ پردہ کلمہ ہے لیکن اس کلمے پڑھن والے نو اس شرک علیہ راہ دیتے لا دے مطمئن ودن سارا کچھ کرے دے ودن مطمئن ودن کیوں کہ اسی کلمہ جو پڑھ لا الہ الا اللہ
صرف زبان نال پڑھن نال میاں کم نہیں چلدا، زبان نال منافق ہی پڑھدے ہیں، حضور دی محفل چ آ کے باندھے ہیں تے اللہ انہاں دے پول کھولے۔ پھر قرآن وچ تے فرمایا تانوں میں جہنم دے اس طبقے سٹے ساں کہ اتھے ہور کوئی نہ گیا سی جتھے میں تن سٹے ساں۔ ان المنافقین فی الدرک الاسفل من النار، میں بڑے طبقے بنائے جہنم دے، سب تو تلویں طبقے میں تن منافقن سٹے ساں۔ پڑھ دے وہ بھی آن زبانی لیکن مندے کوئی نہ پڑھ دے۔ آج اسی بھی آتے جے اگر اسی نہ منیے تو ساڑا شمار ہی نہ آئے چھے۔ اور کلمے دا تو معنی سمجھ آ گیا کہ کلمے دا معنی کہ عبادت دا حقدار صرف اللہ ہے تے اللہ تو سوا ہور لا الہ ہور لا تو شروع ہوتا دے اللہ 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 کر دے رہو تے لا الہ تے خیال نہ کرو تامی کلمہ ادھورا دے، کیونکہ دے دو پہلو ہیں، ایک مثبت ہے تے ایک منفی، ایک مثبت ہے تے ایک پہلے کیڑا مثبت کے منفی۔ ایک کلمہ کی تو شروع ہوتا پڑھو لا دا کے معنی نہیں کوئی الہ نہیں، کوئی الہ نہیں، کوئی الہ نہیں۔ الہ دے معنی سمجھ، الہ وہ ہوتا ہے جڑا معبود ہوئے، جڑا مسجود ہوئے، جڑا مطلوب و مقصود ہوئے، جڑا مشکل کشا حاجت روا ہوئے، جڑا عالم الغیب تے حاضر ناظر ہوئے، جڑا مختار کل ہوئے، جڑی ساری کائنات کا کرتا دھرتا ہوئے، انہوں الہ آدھل اللہ دے لا الہ وہ کوئی بھی نہیں، نہ نبی نہ ولی نہ پیر نہ فقیر نہ زندہ نہ مردہ نہ چھوٹا نہ بڑا نہ عرشی نہ فرشی، کوئی بھی الہ نہیں جو الہ بننے والا ہے الا اللہ کلا کون ہے۔ یہ باتاں ساریاں اللہ واسطے۔ دو ویسے اور تو ایک انداز سمجھا دے مسئلہ تو یاد ہو گیا کہ توحید ساری لا الہ الا اللہ۔ توحید ہوندی ہے دو طرح دی، ایک کی توحید ربوبیت، ایک دا نام ہے توحید الوہیت، یعنی رب والی توحید ہو رہے تے الہ والی توحید ہو رہی۔ اللہ قرآن تے اللہ نے کلمے جڑے توحید دا مطالبہ کیتا نا او رب والی نہیں، او الہ والی توحید، کیونکہ رب والی ہو گیا تو کلمہ ہو گیا لا رب الا اللہ، لیکن اتھے لفظ کیڑا رب دا کے الہ دا، سمجھ آیا جو کلمے توحید کیڑی ہے الہ علی، بولو کیڑی توحید ہے الہ علی، لا الہ الا اللہ۔ رب کون ہوندا ہے؟ رب او ہوندا ہے جڑا پیدا کرن والا تے پالن والا تے سارے نو سنبھالن والا تے ساریاں مشکلاں دور کرن والا تے ہر موقع دے اوتے سنبھال کے پال کے لیاون والا سارا کچھ کرن والا اور رب ہوندا ہے۔ لیکن اللہ فرما دے لا الہ الا اللہ، اس سے رب دے وچوں الہ دی دلیل پکڑ کہ جیڑا مینوں پیدا کرن والا پالن والا سنبھالن والا ویکھ تے صحیح کیویں پیدا کیتا س، یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث۔ ماں دے پیٹ دے وچ ترے اندھیریاں دے وچ کس پیدا کیتا؟ نطفے نو خون بنایا، خون نو اس نو بوٹی بنایا تے ہڈیاں بنائیاں، پھر اسے دے وچوں اکھاں تے اکھاں دی بصارت، اسے دے وچوں کان تے کاناں دی سماعت، اسے دے وچوں دل تے دھڑکن دی طاقت، اسے دے وچوں زبان تے بولن دی طاقت، اسے دے وچوں اکھاں تے ویکھن دی طاقت، اسے دے وچوں معدہ تے ہضم دی طاقت، اسے دے وچوں لتاں تے چلن دی طاقت، اسے دے وچوں ساریاں طاقتاں اندر تے باہر دے نظام بنائے۔ جس بنائے ترے اندھیریاں دے وچ ماں دے پیٹ دا اندھیرا، بطریم دا اندھیرا، بطریم دی جھلی دا اندھیرا، انہاں ترے اندھیریاں جڑا بناون والا ہے اللہ فرما دے یا ایھا الناس، او لوگوں اعبدوا ربکم، میری عبادت اس واسطے کرو جو الذی خلقکم، میں پیدا کرنے والا تے اور کوئی بناون والا نہیں۔ پھر مسئلہ سمجھ آ گیا کہ رب بھی انہوں مننا ہے تے الہ بھی مننا ہے، الہ تاں مننا ہے کیونکہ او رب ہے، جے رب او نہ ہوئے تب او الہ نہ بندا، کیونکہ الہ او بندا ہے جڑا رب ہوئے۔ اللہ فرمایا او مکے دے مشرکاؤ تساں بھی منی کھلیو، قل من یرزقکم من السماء
والارض تساں مندے ہو کہ اللہ سانو روزیاں دیون والا تساں سمجھدے ہو کہ اللہ ساڈے کناں تے ہتھاں تے بصارتاں تے دلاں دا مالک تساں سمجھدے ہو کہ اللہ ساری کائنات دے نظام چلاون والا جدوں سارا کچھ کرن والا اللہ تبت عبادت دا حقدار بھی کون ہے یہ فرق ہے توحید رب علی توحید منے الہ علی نہ منے یعنی رب دا اللہ نو منیندا جو پیدا کرتا پالدا تے ابو سجدے کسے اور دے کرے نیازاں کسے اور دیاں دے پکارے کسے اور نو تے اے توحید کوئی نہیں پوری ہوئی توحید تاں پوری ہونی ہے جدا اے سارا کچھ کرن والا اللہ ہے تا پھر عبادتاں دا حقدار بھی کون ہے اگلی گل جڑی ہے نا اے توحید ہے جڑی پچھلی گل ہے او دلیل ہے توحید اصل کیڑی اگلی گل کہ جداں سارا کچھ کرن والا ہوے تے پھر عبادت دے لائق بھی وہ کلا اللہ تھکتے نہیں کہ نہیں اج نہیں تو سبق شروع کرن دے ودیاں تے پورا میں انشاءاللہ تھوڑا دو سپارے سنا کے اٹھی ساں سبحان اللہ اے پہلا حکم کہ عبادت میری کرنی ہے کیونکہ میں الہ ہوں دوسرا حکم وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي اے میرے پیغمبر موسیٰ علیہ السلام نماز قائم کرنی ہے مینوں یاد کرن واسطے کیونکہ نماز بندہ پڑھے تا اللہ دی یاد آندی ہے تے جڑا نماز نہ پڑھے او اللہ دی یاد تو غافل پڑھ دیو نا نماز ارادہ بھی کرو جس محفل چاہو تو انہیں رسم پوری نہ کرو بلکہ کچھ لے کے بھی جاؤ عمل دا جذبہ پیدا کرو جڑا رب سے سارا کچھ ساڈے واسطے کرن والا تے میں تو اتنا نہیں ہوندا کہ اٹھ کے مسجد تے وج کے ایک سجدہ چکری وہ سارا کچھ سن دتی کھلوتا ہے اسی ہن دیون واسطے کوئی شے بھی تیار کوئی حضور فرمایا ہے اسلام تے کفر دے وچکار فاصلہ ہے نماز جڑا پڑھے او مسلمان جڑا نہ پڑھے خدا اسلام خطرے تیسرا حکم ان الساعۃ آتیۃ اکاد اخفیھا لتجزا کل نفس بما تسعی اے میرا پیغمبر دو حکم دے چھوڑے کہ میری عبادت کرنی ہے تے نماز پڑھنی تیسرا حکم ہے جو قیامت دا بھی اعتقاد رکھنا ہے جو ضرور آنی ہے مرنا ہے تے پھر جیونا ہے حساب کتاب ہونے سوال جواب ہونے جزا سزا ہونی ہے جنت جہنم ہونی ہے تے سارا کچھ ہونا ہے جی اگر او نہ ہوے تا سارا کچھ کرواون دا فائدہ کیا اے ساری محنت دا صلہ جے نہ ملے تا محنت کرواون دا فائدہ کیا اس واسطے تیسرا عقیدہ تانوں دے رہے ہیں یعنی مبدے دا بھی ذکر کیتا معاد دا بھی ذکر کیتا تے درمیان دا بھی ذکر کیتا مبدا یعنی بنیاد لا الہ الا اللہ تے اختتام تے انجام قیامت دا عقیدہ تے درمیان وچ رکھی ہے نماز کہ یعنی تو اول تے آخر نو تھام لویں تے وچ اگر نماز نہ پڑھے تے اتھوں تائیں کیویں اللہ اکبر تیرا ایمان تینوں جنت دے دروازے تے کیویں لے کے جا سکدا ہے اس واسطے نماز دی پابندی ضروری ہے کہ وچکار تا ایو ہکو کم میں کرن والا سبحان اللہ اترے اللہ کرن تو بعد اللہ نے چوتھی گل اے کیتی وما تلک بیمینک یا موسیٰ میرا پیغمبر ہے ہاتھ وچ کیڑی شے لئی کھلیو قال ہی عصای اللہ میرا عصا ہے جنوں اسی پنجابی سوٹا ڈنڈا آتے ہیں یہ میرا ڈنڈا ہے عصا ہے عصا مبارک ہے اچھا اللہ اکبر اللہ صرف اتنی گل پوچھی آئی جواب دے ہو گیا لیکن پیغمبر اگے بھی شروع ہو گئے تے آکھیں لگے اتوکل علیہا
حشمھا علی غنمی، اے جڑا ڈنڈا ہے میرا عصا مبارک میں دوتے بعض اوقات ٹیک بھی لا لینا میرے اللہ، تے میں اے دے نال بعض اوقات اپنے بکریاں واسطے پتے بھی درختاں تو جھاڑ لینا۔ اے اللہ پوچھیا کوئی نہیں، لیکن پیغمبر اگلی گل کیوں شروع کر دیتی؟ سبحان اللہ، مفسرین بڑا نقطہ لکھیا، اس واسطے اگلی گل کیتی جو اج مینوں پیا موقع میسر آندا ہے اپنے محبوب نال بولن دا، گل تھوڑی نہ ہوے زیادہ مزے لین واسطے تے نور حاصل کرن واسطے اللہ دے نیڑے ہون واسطے گل نو جان کے چا لمبا کیتا، لیکن پھر خیال آیا کہ بہت لمبی گل بھی نہیں ہونی چاہیے، اگے پھر مختصر چا کیتا تے آکھیا ولی فیہا معارض اخرى، عصا مبارک دے کولوں حاصل کرے نا۔ خیر اللہ فرمایا میرا پیغمبر ہن انج کرو، قال القیھا یا موسیٰ، سٹو پھر اس کو زمین دے اوتے اس عصا مبارک نو، جڑے ویلے سٹیا تے اللہ فرماندے نو فالقاها فاذا هي حیۃ تسعى، بڑا اجدہا تے سب بن گیا تے دوڑن لگا تے نسن لگا، وہ جڑا ڈنڈا مبارک آدی اگوں دو شاخہاں تو وہ جویں دو شاخہاں او منہ بن گیا سپ دا، تے سپ نے منہ کھولیا ہویا تے پچھوں لمبا سپ تے بہت بڑا اجدہا، جس ویلے بنیا تے اس ویلے اللہ فرمایا قال خذها ولا تخف، موسیٰ علیہ السلام ڈرے، یہ لے ڈرے کہ اللہ فرمایا میرا پیغمبر ڈرنا نہیں، خذھا انہوں پکڑ لو۔ اللہ اتھائی جڑا اگوں دو شاخاں جو منہ دا کھلے ہویا اسے دے وچ ہاتھ پاؤ، جیل وچ ہاتھ پیسو سنعیدھا سیرتھا الاولی، میں نو وقت دوبارہ عصا چا بنا ہاتھ پیوں نے تو اٹھے دوبارہ، لیکن ایک واری پہلے ڈرے، مسئلہ سمجھو بچوں پیغمبر ڈر گئے۔ اللہ قرآن ہے دسیا میں تنا پیا کھلا، اے پڑھ قرآن، اللہ فرمایا قال خذها ولا تخف، سمجھ آ گیا خوف دو طرح دا ہوندا ہے، ایک غیر اللہ دا خوف، کسے خفیہ علت دی وجہ تو دل وچ رکھی ودا ہوئے، جو فلانے دے نا دی نیاز نہ دتی تے کدائیں نقصان نہ ہو جائے، ناغا جے کر چھوڑیا دودھ دیون دا تمتاں بھینس تے گائے دے کھانا وچ خون آویں لگ ونجے، جے میں ناگیوں تے کوئی ناغا ہو گیا تے متا حضرت صاحب دی مار پے ونجے، اے جڑا دل وچ لکی ہوئی گل تو ڈر پیدا ہوندا ہے، اینوں شرک دن اونچا بول اینوں کیا دن شرک آکھ دین، کیونکہ اے نفع تے نقصان والا جڑا ڈر رہے کلے اللہ واسطے ہونا چاہیے، اللہ تو سوا اور کسی واسطے رکھے تا شرک بندا ہے، لیکن اے جڑا پیغمبر نو ڈر آیا اے طبعی ڈر رہے جڑا انسان دی طبیعت وچ اللہ رکھا، طبعی طور تے ہوندا ڈر، بندہ کوئی دشمن ویکھے تے ڈر لگدا، اے جڑے نکلے آن اتھوں مصر وچ موسیٰ علیہ السلام او مکہ ماریا تے بندے نوں تے مر گیا، اتھوں ہی نکلے تے اوتھے بھی ڈردے ہوئے نکلے جو ہن میں قتل کرے سن بدلے، اتھے بھی ڈرے اتھے بھی ڈرے۔ خیر اے مسئلہ سمجھو جو ایک طبی ڈر تے ایک ہوندا او ڈر جیڑا شرک تائیں پہنچا دیندا، او ڈر رکھنا تے صرف کدے نال اللہ واسطے بس، او دے وچ کوئی غیر شریک نہ ہوے۔ چار چیزوں کی ترائے تو حکم دیتے، توحید، نماز تے قیامت تے دو معجزے دیتے، ایک اے اصالہ تے دو معجزہ، اے اپنا ہاتھ مبارک تے مغل نہیں لے آؤ، لے آندے نے فرمایا ہن باہر کڈو، باہر کڈیا تے وہ سورج ورگو چمکے، سورج چمکدا، فرمایا دو معجزے تے ہن
ہن چلو اذهب الى فرعون انه طغى اے تانوں نبوت دا تاج تاں پوایا ہے تے اے بنیادی چیزاں تانوں تاں دسیاں احکام ترے حکم تے نال دو معجزے بھئی تاکہ جاؤ تے اس فرعون نو میں اللہ دی توحید دا پیغام اے تہاڈی ڈیوٹی ہے اذهب الى فرعون انه طغى ونجو فرعون وال دنیا دے اوتے اپنی خدائی دا دعویٰ پیا کردا ہے اس موقع تے موسیٰ علیہ السلام اللہ کولوں کچھ دعاواں منگی پنج دعاواں کتنی اے پہلیاں چیزاں بھی اللہ جی دتیاں نے بھی کتنیاں سمجھ دے پے ہو اللہ دتیاں بھی پنج چیزاں ترے حکم تے دو معجزے پنج تے ہن پیغمبر اللہ کو کوئی دعا پہ منگدے اے بھی پنج قال رب اشرح لي صدري پہلی دعا اللہ میرا سینہ تا کھول دے کیونکہ میں فرعون دے دربار وچ وجنا ہے وہ سارے کافر تے مشرک تے میرے مخالف ہونے تے میں پیچھے ایک بندہ بھی انہاں میرے ہتھوں مر گیا انہاں دا تے اوتھے میں وجنا تے میری مخالفت کریں تے دشمنی کریں تے میرے نال اگر جھگڑن لگ ونجن یا لڑن لگن یا میرے اوتے حملہ چ کریں قاتلانہ یا کسی طریقے میری بے ادبی کریں یا گستاخی کریں کم از کم میرے دل وچ اتنا حوصلہ تا پیدا چ کر جو میں ہر شے برداشت کر ونجاں میرے دل وچ کوئی غم تے حزن تے ملال تے پریشانی تے غم تے حزن نہ ہوئے اس واسطے پیغمبر اللہ کو دعا منگی رب اشرح لی صدری اللہ مہربانی کرتے میرا سینہ تک کھول دے لیکن اتھے وقت میں نو گل یاد آ گئی دیکھ میرے محبوب دا شان جنہوں اللہ نے رحمت للعالمین بھی بنایا جنہوں اللہ نے شفیع المذنبین بھی بنایا جنہوں اللہ نے سید الاولین والآخرین بھی بنایا جنہوں اللہ نے امام الہدا سید الانبیاء فخر دو جہاں بھی بنایا جنہوں اللہ نے سرکار مدینہ بھی بنایا جنہوں اللہ نے صاحب قرآن صاحب معراج صاحب کوثر بھی بنایا جنہوں اللہ نے پہلے تے پچھلے دا امام بھی بنایا جنہوں اللہ نے ختم نبوت دا تاج بھی پوایا جنہوں اللہ نے نبیوں دا امام بھی بنایا جنہوں اللہ نے قرآن بھی دیتا جنہوں اللہ نے ساری کائنات بھی جو اونچا شان بھی دیتا جنہوں اللہ معراج علی راتی ساری جہان تو بھی اونچا کیتا اس پیغمبر دا شان ویکھ اتھے موسیٰ علیہ السلام اللہ کو منگ دے جو اللہ میرا سینہ تا کھول دے ویا لیکن جڑے ویلے واری آندی ہے میرے محبوب پیغمبر دی اس ویلے میرے محبوب منگیا بھی نہیں تے اللہ فرما دینا عالم نشرح لک صدرک او میرا سونا پیغمبر تساں منگیا ہی کوئی نہیں میں بن منگے تہاڈا سینہ کھول چھوڑیا سبحان اللہ منگے ہی کوئی نہیں تو بن منگے سینہ کھلن دی مراد ایک تو روحانی طور پر ہمت حوصلہ استقامت پیدا ہو ایک حقیقی سینہ کھلنا ہی مراد ہے شک کے صدر حضور دا 4 باری ہویا سینہ جبریل آ کے چیرے حقیقت وچ دل باہر کر لیا دل مبارک ان سونے دے تاش تھال وچ رکھ کے آب زمزم نال دھوتا اور علم تے حکمت تے نور بھریا 4 باری نبی پاک نال اے ہویا اے بھی اے دے وچ مراد ہے علم نشرح لک اسا تھوڑا سینہ روحانی طور تے کھولیا تے حقیقی طور تے اللہ دوسری دعا وَيَسِّرْ لِي أَمْرِي میرے واسطے معاملہ میرا آسان بھی بنا میں مشن تے جا رہے ہیں اپنی ساری دھرتی کافران دیئے تھے میں کلہ جانا اے معاملہ اوکھا ہے میرے واسطے آسان بھی چکر سبحان اللہ اے معاملہ میرے واسطے آسان کر اتھے پیغمبر مانگ کے اپنا معاملہ آسان کرواوے تے میرے نبی دی واری آئی تے اللہ فرمایا وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ
تقاضا ظاہرا کا اور میرا محبوب تواڈے اُتے بھی بڑی بڑی ذمہ واری ہے ساری کائنات کو ہدایت دیون والی تے تواڈے واسطے بھی بڑا مشکل ہے میں صحابہ دی جماعت تواڈے نال رلا کے تواڈا معاملہ بھی آسان چا کی بڑے سینے نو کھولیا تاں بھی معاملہ آسان ہو گیا صحابہ نال رلائے تاں بھی معاملہ اتنے پیغمبر منگدا ہے اللہ بن منگے کوئی ہے میرے نبی نو عطا کر تیسری دعا وَحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي اللہ اے میری زبان جڑی لکنت ہے بھی دور چا کر میرا مذاق نہ بن ونجے اٹھے لکنت آنے وہ بچپن ایک موقع دے نا مفسرین لکھیا فرعون نو انجو دی داڑھی پکڑ کے دی گود چائیں بچے آئے نو انجو فرعون دی داڑھی پکڑ کے تھپڑ مار دیتا فرعون دے منہ تے اس وقت کیا ہے بچہ عام بچہ نہیں میری حکومت دا جائیں تختہ الٹنا ہے من تا لگتا ہے ایو بچہ وہ قتل دا ارادہ اس کر لیا مارے لگا حضرت آسیہ گو آ گئی آڑے آ گئی بچہ ہے معصوم ہے بچہ بچپن سے اس طرح حرکتہ کر دے بس کیا نہیں پھر حضرت آسیہ نے فرمایا تساں تجربہ کر لو بے شک ایک تھال وچ انگارے منگائے گئے ایک ہیرے جواہرات وہ ابو رکھے گئے تے بھائی ویکھ لو کیڑی شے دے ہاتھ مارے بچے تے نہ سمجھ ہوندے موسی علیہ السلام انگاریاں نو ہاتھ مارن لگے نہ ہیرے نو ہاتھ مارن لگے جبریل ہاتھ موڑ کے انگاریاں تے چکیتا جڑے انگارا چایا تے چا کے جویں ہر بچہ چا کے شے منہ وچ پیندا او انگارا منہ وچ پایا تے او زبان وچ لکنت پیدا ہو گئی اے او جڑی لکنت بچپن دی پیدا ہوئی اسے دی دعا پہ منگدے اللہ اے لکنت میری دور چ کرے ہاں ہن تے میں فرعون دے دربار جا وَحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي اے دو اترے دعاواں ہو گئیاں سینہ کھول میرا معاملہ آسان کر تے زبان دی لکنت دور کر تے چوتھی دعا منگی وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي ان کر جو میرے گھر والیاں دے وچوں کوئی میرا وزیر چا بنا تاکہ میں ایک نہ رواں دو کلا بندہ تنہائی محسوس کرتا ہے دو ہومن تا لوگا دن دو تیارہ ورگی ہوں گے دو تیارہ ورگی ہوں گے ساتھ بڑھ ویسی منو حوصلہ ویسی وَجَعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ أَخِشْدُدْ بِهِ أَزْرِي آئے جڑا میرا بھائی ہارون ہے یہ سب تو بیسٹ ہے اس رسالت دے منصب واسطے تے نبوت واسطے تے میرے نال چونکہ میرا بھائی ہے ایک دوے دے معاملات بھی جان دے ہیں طبیعتاں تو بھی واقف ہاں اس سے نو میرے نال چا جوڑ تے میرے بھائی نو بھی نبوت دے دے اس موقع پہ تیسری دعا کی تھی تے پھر چوتھی دعا کی تھی تے پھر اگلی دعا پنجویں کی تھی تے فرمایا وَأَشْرِكُهُ فِي عَمْرِي اس نو نبوت دے کے تے میرے نال بھیج دے ایک پانچ دعاواں جڑے میں نے منگیاں اللہ فرمان دن قال قد اوتیت سؤلک یا موسیٰ او میرا پیغمبر تسا میرے کولوں منگے آئے تے میں تا دیمن والا میں تا جھولیاں بھرن والا ساری کائنات دی اس واسطے میرا پیغمبر تسا جو منگیا میں تہاڈی دعا کر قبول کر کے تانوں عطا کر پنجے دعاواں اللہ قبول اور ایک مسئلہ سمجھو نبیاں دا مسلک الانبیاء فی مسئلہ الدعا دعا و پکار کے معاملے میں نبیوں کا مسلک کہ نبیوں نے جیسے نے کسی شاید لوڑ پئی ہے نبیاں ولیاں پیراں فقیراں منگیا تا کہ دے کول منگیا اچھا بولے سو صرف کہ دے کول منگیا تو تے میں منگ دیاں کدی یا پیر مدد کدی یا غوث مدد کدی کسے کول تے مدد تے کدی نبی کول تے کدی صحابہ کول تے کدی آل بیت کول تے کدی فلاں تے فلاں
کوئی عدلی خمسۃ اطفی بہا حر القبائل حاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ، کوئی 5 دا قائل ہے، کوئی 6 دا قائل ہے، کوئی 10 دا، کوئی 12 دا، کوئی 14 دا، تے اللہ قرآن کے فرما دے نو قل هو اللہ احد، انسانیت دے مسئلے حل کرن واسطے کوئی ہونا چاہیے تے نال دوجا ہور، کیونکہ نال کسی نو اگر جوڑو تے ایک طرح دا عیب ہے کہ وہ فلانا مکان وکدا پیا ہے، یار میرے کو تے اتنے پیسے نہیں، تو نال رلیا تے رل کے لے لئیے، نال کوئی ہور رلیا تا مطلب یہ کہ میں کلا نہ کر پیا سکدا تے تو میرے نال رل، یہ تب مسیح ہے، یہ تو ضعیفی ہے، یہ تو کمزوری ہے، نال کسی نے بندہ تاں جوڑدا ہے جے کلا آپ پورا نہ پیا پوندا ہوے تے نال کسی نے جوڑدا ہے تے اللہ تا او ہے اذا قضا امرا فانما یقول له کن فیکون، جدی طاقت کن فیکون علی ہوے اوتے نال کسی نے لاون دی لوڑ ہے۔ لوگ آدھے جی اسی عبادت تا کوئی نہ کر دے انہاں دی اونج نال شریک ہیں اللہ دے، تے کہ آدھے جی شریک بھی کوئی نہیں، اسی شریک بھی کوئی نہ مندے، اسی تا دے اللہ کچھ ڈیوٹیاں انہاں دے ذمے چلائیاں، دیون والا اللہ، اے تا صرف تقسیم کرن والے اے اللہ دے مددگار ہیں، اسی تا صرف اتنا مندے ہیں، تے کئی آدھے یار اسی اے بھی کوئی نہ مندے، اسی تا صرف اے آدھے ہیں جو انہاں دا اللہ دے نال تعلق بڑا ہے، اللہ دے نال چونکہ بڑا بڑا تعلق ہے، اس سے تعلق دی بنا تے ساڈا انہاں دے نال تعلق ہے، تے ساڈا اے عقیدت ایمان ہے، سانو چھڑا کے لے ویسے اللہ کولوں ہر حال وچ اللہ نہ بھی چاہے تے اللہ کولوں سانو چھڑا سکدے۔ اللہ سورۃ سبا دی آیت نمبر 22 دے وچ انہاں چاراں چیزاں دی نفی کی، 22واں پارہ ہے، سورت دا نام ہے سبا، آیت دا نمبر 22، کہتے ہیں اللہ فرمانے قل ادعوا الذین زعمتم، اور پکار لو جنہوں نے میرے سوا بڑائی بدیو نا، زعمتم تھوڑا گمان جنہوں تے پکا ہو گیا، ادعو انہوں نے بلا لو تے ویکھ لو انہوں نے پکار کے، میں اللہ تم پہ دسنا لا یملکون مثقال ذرۃ فی السماوات والارض، اے مالک کوئی نہیں جو تم دے سکیں، تے دیونا ہوئے تو دے واسطے بندے دا مالک ہونا ضروری ہے۔ اور بندہ جو میں نے کوئی آکے جو باہر بڑے موٹر سائیکل کھڑے مولوی صاحب تے ایک وچ پڑا میں پسند آیا، اے ننچا دیوان ہے، کدی تے میں انہوں آکساں کہ جے دائے وہ دے کو مانگ میرا تائیں ہے کوئی نہ، وہ دے سکتا جڑا مالک جڑا مالک نہ ہوئے وہ دے نہیں۔ اللہ فرماندہ میں تو سوا جنوں پکار دے لا یملکون، یہ مالک نہیں ہے، مثقال ذرۃ، اور تو اتنا بڑا ہو دے بولوں بڑا سوال پیا کر دے، اللہ دن لا یملکون مثقال ذرہ، ذرے دے بھی مالک تے آگے نہیں میں مالک تک وہ نہیں سمجھا، میں تو آدم ہی اللہ کے نال شریک، اللہ آدم مالہم فیما من شرک، میرے شریک بھی کوئی نہیں، بندہ آدم شریک بھی نہیں، چلو مندہ اے اللہ انہاں دے ذمہ کم ڈیوٹیاں لائی ون تے اے ہیں اللہ دے مددگار، اللہ دا مالہم من ظہیر، اے میرے مددگار بھی کوئی نہیں، بندہ واتا دا جو میں تو صرف اے مندہ ہے، ترے وے اللہ کوئی نہ مندہ، میں تو صرف اے مندہ جو انہاں دا اللہ نال تعلق کتنا ہے، جو اے اگر آکھ دے تو اللہ موڑ دا، اللہ دا لا تنفع شفاعت امدا، اے بھی گل کوئی نہیں، میری مرضی ہوئے تو میں کم کرنا، میں نے کوئی مجبور اے شرک دے جمع رسیاں نو اللہ بند کیتا ہے۔ سورت سبا دی آیت نمبر کیڑی ہے؟ 22، اونچا بولو، کچھ حوالے بھی یاد رکھے گا۔ خیر حضرت موسیٰ علیہ السلام اللہ دے کولوں منگیا، سمجھ آ گیا سانو بھی لوڑ پوے تاکہ دے کولوں منگنا گلہ چو گل نکل دی، پھر ایک اچانک ذہن سے گل آ گئی، آنکھوں تو سنا دے مجھے ناراض ہوں دے تو بدران دے، اے میں اکثر جگہ تے کہ میں تقریر بیان تے رہنا، میں کوشش کرنا کدھر نہ کدھر راہ کٹ کے گل کراں کہ لوگ اگر اے دے بہانے سمجھ ونجن تے یار بڑی گل ہے، کسی نو مسئلہ ایک نو سمجھ آ ونجے ساڈی تے نجات واسطے کافی۔ میں آدھا تو اپنے عقل دے اوتے اس مسئلے نو پریکھ ہو سکتا ہے تیریاں پکاراں دا حقدار جیڑا تیری پکار نو سندا ہوئے،
بولی نو سمجھدا ہوے حالت نو جاندا ہوے کم کرن دی طاقت رکھدا ہوے کتنی گلاں میں کیتیاں اوکھیاں تو یاد کرنا مشکل ہے میں ہن ایک لفظ بولدا اے تساں یاد کرنا سارے اس نو پکارن دا فائدہ جڑا سنے بولو زبان نال کیا آکھیا نمبر 2 سمجھے بولی دا اونوں پتہ ہو نمبر 3 حالت نو جانے کتھے کھلے مینوں پکارن والا تے نمبر 4 کم نو کرے اتنی پاور تے طاقت ہوے تاں فائدہ ہے ورنہ پکارن دا فائدہ سنے نہیں تا کوئی فائدہ نہیں جے سمجھے نہیں تا بھی فائدہ کوئی نہیں جو نو پتہ ہی نہ ہوے جو مینوں پکارن والا کیڑی جگہ تے پہاڑ چے جنگل چے سفر چے حضر چے گھر چے باہر چے خلوت چے جلوت چے کتھے کھلے کسے طوفان چے کسے جنگل چے حتیٰ کہ او اتنا بھی جاندا ہوے کہ مینوں پکارن والا تا مچھلی دے پیٹ دے وچ کھلا نادا مچھلی دے پیٹ چوں پکارن والا کون حضرت یونس علیہ السلام اٹھے جڑے ویلے پکاریا تے کہ آکھیا اللہ سبحانک انی کنت من الظالمین کہ تو نہ میری حالتاں نو ویکھے تے اتھوں مینوں جانن والا کوئی نہیں کہ تو نہ میری پکارا سنے تے اتھوں مینوں سنن والا کوئی نہیں کیونکہ میں اجے ہی جا تے کھلا جو سارے جہان تو اٹھ ہو گیا ایتھے نہ کوئی فرشتہ ویکھ سکدا ہے نہ جن ویکھ سکدا ہے نہ کوئی پیر ویکھ سکدا نہ فقیر ویکھ سکدا نہ زندہ ویکھ سکدا نہ مردہ ویکھ سکدا نہ اپنا ویکھ سکدا نہ کوئی پرایا ویکھ سکدا جتھے میں کھلا اتھے ویکھن والا بھی تو ہے سنن والا بھی تو ہے سمجھن والا بھی تو ہے تے اتھوں کڈھن والا بھی صرف مچھلی دے پیٹ چوں اللہ تو سوا کوئی اور کر سکدا گلاں سمجھ جاؤ 4 نقطے یاد کرو اونوں پکارو جڑا سنے بولی نو سمجھے جانے تے کرے کیونکہ کبھی ایک عجیب سوال کرن والا کر دیندا ہے سوال کرن والے دی تاں اپنی مرضی ہے ہن اگلے وچ اتنی پاور ہونی چاہیے ہے کہ سوال بھاویں جیڑا ہوے او قبول کرن دی طاقت رکھے او کم کرن دی طاقت رکھے 16ویں پارے وچ اللہ سورہ مریم وچ دسیا ایک کھلوتا پکارن والا عمر اس دی ہائی 120 سال او دا سر سفید ہو گیا بڑھاپے دی وجہ تو تے اس دیاں ہڈیاں دا رس ختم ہو گیا تے بڈھا ضعیف ہو گیا او دی بیوی 190 سال دی عمر تے پہنچ گئی 90 سال دی عمر بچے جنم دی طاقت بھی ختم ہو گئی لیکن اس حال وچ بھی او زکریا پیغمبر مینوں کھلو کے سدیندا تے آندا ربی انی وہن العظم منی واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا میری حالت تیرے سامنے لیکن اس حال وچ بھی منگدا جو مینوں پتر عطا چا کر کیونکہ میں بڑی محنت کیتی ہے نبوت دا میدان سجایا میں دنیا نو تیرا پیغام سنایا ہن میں آکھا میرے بنن تو بعد سارا معاملہ ضائع نہ ہو ونجے کوئی میرے جانشیناں وچوں اٹھے جڑا سارا سنبھال لوے نظام اس واسطے مینوں پتر دے یارے سونی و یاری سو من آل یعقوب میری وراثت علم والی سنبھال لوے کیونکہ نبیاں دی وراثت مال والی نہیں ہوندی نبیاں دی وراثت علم والی ہوندی ہے تہاں تک کھلو کے آدیا مینوں پتر ہو دے جڑا میری وراثت بھی سنبھالے تے آل یعقوب دی وراثت بھی سنبھالے آل یعقوب دے وارث تے ہور بڑے ڈھیران لیکن اے کیوں پہ آدن جو مینوں پتر دے جڑا آل یعقوب دا بھی وارث بڑے سمجھ آ گیا مال لینا لیتا ہور موجود لیکن پیغمبر آدن اے میرا وارث بنے تے آل یعقوب دا مراد علم والی وراثت ہے کیونکہ نبی دی وراثت مال والی ہوندی کوئی نہیں خیر اے مسئلہ کہیں سے رہ گیا لیکن زکریا پیغمبر اللہ کو لوں گیا تے اس موقع تے بھی آکھیا والا ما آکم بدعا
یقیا اس حال چی میرا یقین جوانے مینو یقین ہے جے تو دیونا چاہے تا میرا بڑھاپا بھی اگوں رکاوٹ نہیں بنے اللہ فرمایا اتنا یقین میرا پیغمبر رکھے ہاں بندہ جو تیرا تے یقین کیوں نہ کرا تیرے تے اللہ آکھیا وقت جڑا میرے اوتے یقین کر دندے میں لاج بھی ضرور رکھدا ہوں اپنے منن والیاں دی کنڈ بھی میں کبھی لگن نہیں دتی پھر تیار ہو جاؤ میرا پیغمبر خوشخبری دے دتی کہ تانوں میں بیٹا دے سا اللہ کیویں دے سے مینوں کچھ سمجھا میں تو بڑھاپے چاہ بیوی بانجی دیسے کیویں یہ بھی تو سمجھا اللہ فرمایا کہ سارا قرآن پہ پڑھنا 16واں پارہ سورہ مریم اٹھا کے پڑھو پہلا رکو اللہ فرمایا اس سے حال وچ دے سان یعنی اے مطلب نہیں جو تینوں وقت جوانی چاڑنا ہے تے تاں دیونا ہے اگر میں جوانی چاڑ کے دیواں تا وقت کیڑا کمال ہے کمال سیر مبارک چٹا ہوئے ہڈیاں دا رس مکیا ہویا ہوئے بیوی پانچ ہوئے عمر تھوڑی 120 سال سے بیوی دی عمر 90 سال اس سے حال دیواں ایو تا میرا کمال ہے اچھا یہ مسئلہ حل ہو گیا کہ پکار او دی کرنی ہے جہدے وچ کتنی صفتوں میں اونچا بولو سارے اے میری تقریر دا نچو خدا دی قسم اگر ایک گل تو پک بن جانا تے باقی ہر شے بھولی بنی تو میں مطمئن ہو سمجھ میں کامیاب ہو کے گیا جنوں پکارنا ہے غائبانہ سامنے سامنے بیٹھا ہے تسی سامنے ہو تانوں پکارنا ہے عبادت نہیں ہوندی عبادت ہوندی ہے او پکار جس نے پکاریا بنیے تے او سامنے موجود ایسے نو پکارنا مشکل مصیبت ایک عبادت ہوندی ہے تے عبادت دا حقدار کون تے اس سے دی ہونی چاہیے جڑا سنے جے نہ سنے تے فائدہ بولی نو سمجھے جے نہ سمجھے تا تمی فائدہ حالت نو جانے نہ جانے تا تمی فائدہ تے کم نو کرے جے نہ کرے تا تمی فائدہ ہن اس انہاں چواں نقطے تے اگر میں قرآن پڑھاں اللہ اکبر کبیرہ اللہ قرآن میں فرماندا ہے ان تدعوهم لا يسمعوا دعاءكم میرے سوا جنوں پکرے سے او سن دے نہیں بولی نو کوئی سمجھدا نہیں ومن آیاتی خلق السماوات والارض واختلاف السنتکم والوانکم ساریاں بولیاں کے اختلاف ان بولیاں دے سمجھن والا صرف میں آتے اور کوئی نہیں ان فی ذالک لآیۃ للعالمین اے بولیاں بکھریاں کر کے میں اپنی قدرت دا مسئلہ تو پیا سمجھے نا کہ جیڑا ساریاں بولیاں سمجھدا ہوئے وہ معبود بنن دا حقدار ہوندا ہے تے جنوں ایک بولی آوے تے دوئی نہ آوے پشتو آوے تے اونوں اردو نہ آوے اردو آوے تے عربی نہ آوے عربی آوے تے فارسی نہ آوے فارسی آوے تے انگلش نہ آوے انگلش آوے تے ہندکو نہ آوے ہندکو آوے تے فارسی نہ آوے تے سرائکی نہ آوے جنوں ساریاں بولیاں نہ آوے او کبھی بھی پکار دے حقدار نہیں بن سکدا وہ پکار دا حقدار ہے جڑا ساریاں بولیاں نو سمجھن وہ صرف کون ہے تے جڑا حالت جان دو ہے اس نو پکارنا قل لا يعلم من في السماوات والارض الغیب الا اللہ غور کر میں اپنی ہر گل دے اوتے قرآن دی آیت دی دلیل پہ دینا اس سے چیز کی ضرورت ہے آج لوگ ہر چیز پڑھی ہے لیکن اللہ دے قرآن تو لوگ رسے ودن اللہ دے قرآن دے دینے نہیں آتے کوئی آدھے جو فلاں تے مشکلیں تے عالمہ دا کم میں حالانکہ اللہ قرآن نے فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا میں زور لگایا تے جتنا میں ہو سکتا میں اتنا آسان کیتا اس قرآن نو فَحَلْ مِن مُدَّكِرْ او کوئی ہے نصیحت حاصل کرنا
میں مندہ ٹھیک ہے قرآن احکام دیا احکام مشکل مقامات ہیں لیکن احکام دیا ایتاں دی تعداد صرف 500 ہے قرآن جنہاں آیت تک اللہ حکم احکام بیان کیتے ہیں انہاں دی تعداد کتنی ہے بولے 100 دی تے میں سمجھدا پیا میں تھکے بیٹھے ہو تھوڑی جان چھوڑ دینی چاہیے چھوڑ دینی چاہیے پھر بولو پھر میرا ساتھ دیو 500 حکام دی آیتاں تے باقی ٹوٹل کتنی ہیں 6666 یہ غلط مشہور ہے آپ گن لو بے شک قرآن تا ہر کسی کا گھر ہے گنتی کر لو 6666 نہیں 6600 غالباً 200 تے کچھ اتے آیتاں ہیں جب اسی پڑھتے ایسے مدرسے بولے ایسا خود گنیاں ہیں دیکھ لو بھئی یہ مشہور ہے اتنی انتے واقعاتاً اتنی ہیں یا نہیں 6200 کچھ اتے آیتاں بہرحال ہے تو کفر اسلام دا مسئلہ میں نہیں کیتا جو تساں کچھ مولوی صاحب نام فتوی لا گیا یہ تک گنا نے آپ گن لو تعداد وچ گنتی فرق لگ سکدا بعض چیزاں مشہور ہو ویندیاں تے انہاں دی حقیقت نہیں ہوندی خیر باقی ساریاں جڑیاں اے وچ نبیاں دے واقعات امتاں دے واقعات اللہ دیاں توحید دیاں دلیلاں اللہ آسمان دے بناون دا ذکر کردا ہے اللہ زمین نو پانی اوتے ٹکاون دا ذکر کردا ہے اللہ ہواواں نو چلاون دا ذکر کردا ہے اللہ بادلاں نو کھڈاون دا ذکر کردا ہے اللہ بارشاں نو برساون دا ذکر کردا ہے اللہ بارش نال زمین نو زندہ کرن دا ذکر کردا ہے اللہ اسے بے رنگ پانی وچوں طرح طرح دے رنگ پیدا کرن دا ذکر کردا ہے اللہ اسے بے ذائقہ پانی وچوں طرح طرح دے ذائقے پیدا کرن دا ذکر کردا ہے اللہ انہاں آیتاں وچ سورج دی چمک دا ذکر کردا ہے اللہ چاند دے بناون دا ذکر کردا ہے اللہ موسم دے بدلن دا ذکر کردا ہے اللہ شہد دی مکھی دے میٹھے ماکھی بناون دا ذکر کردا ہے اللہ گاں مجھ دے خالص دودھ بناون دا ذکر کردا ہے اوے انہاں آیتاں نوں تا پڑھ تے تینوں کہیا کہ مشکل تے نیڑے نہیں آونا او چند آیتاں جنہاں واسطے تینوں علماء دی ضرورت پوندی ہے کہ سارا بھی پڑھے تا علماء کول پڑھ احتیاط دا کم ہے ہونی چاہیے احتیاط میں یہ نہیں آکھدا بالکل احتیاط کر لیکن تو ترجمے والے قرآن تو ویکھ کے پڑھنا ہے تے جڑا ترجمہ کرن والا او تا عالم فاضل بڑے علوم تے فنون رکھن والا اس واسطے اے ڈر تے جھاکا اپنا اتارو تے کسے استاد تے شاگرد بنو تے قرآن دا ترجمہ پڑھو تے قرآن دا ترجمہ پڑھ ونجے تے تینوں اینک لگ جائے گی قرآن یہ عرشہ دنیا بھی بدی ہے نا ایک قرآن دی اینک لا کے ویکھ یہ روشن نہ ہو ونجے ہر شے تک پتہ کہ یہ سارے پردے اتے چڑھے پین ہر شے دے اتے توحید دے اتے سنت دے اتے دیگر معاملات تے قرآن دی اینک لگا انشاءاللہ نور و نور تے اصل نور ہی ہوئے یہ بھی گل کر ہی دینا چلو اصل نور ہی ہوئے قرآن والا ورنہ گڑا تو تے میں نور سمجھ دیاں جو سونا آیا تے سج گئے نے گلیاں بازار اور سمجھ میرے نبی دے نور دی توہین نہ کر میرے نبی دا نور اتنا چھوٹا نہیں کہ گلی سجے تے بازار سجے مارکیٹ سجے تے چوک سجے میرے نبی دا نور قرآن ہے تے او قرآن ہے جڑا مکے دے وچ پڑھیا تے اوتھے بھی نور ہو گیا مدینے وچ گیا تے اوتھے بھی نور ہو گیا طائف وچ گیا تے اوتھے بھی نور ہو گیا پاکستان وچ آیا تے ایتھے بھی نور ہو گیا عرب وچ گیا تے اوتھے بھی نور ہو گیا عجم وچ گیا تے اوتھے بھی نور ہو گیا اے قرآن میرے نبی دا اصل نور ہے جدا ذکر اللہ قرآن وچ کیتا قد جاءکم من اللہ نور و کتاب مبین یہدی بہ اللہ جو نور ہے جدے ذریعے اللہ تواڈے دلاں دے اندھیرے ختم کر گلین تے لوڑ کوئی نہیں چمکدی آج دے دور وچ کینو لوڑ ہے چمکن دی تیرے میرے بول شاباش کینو چمکاون دی لوڑ ہے دل اندھیرے چ پے تے تو لائٹنگ بے شک چ کرے تا او تیرے مکان دے اوتے لائٹاں لاون نال دل دا اندھیرا تا نہیں تیرا مکیا کبھی سنیا نے کسے لائٹاں لائیں تے سویرے اٹھیا تے نمازی ہویا پیا ہاں سنیا نے کہ نہیں اے ضرور سنیا اس نے جو کسے قرآن پڑھیا تے نمازی ہو
میرے نبی دا نور قرآن ہے، آخ میرے نبی دا نور کیڑا؟ ہدایت میرے نبی دا نور ہے، ایو نور ہے جڑا اوکھا لگدا تے اس واسطے اساں ٹھپ کے رکھ چھوڑیا تے جڑے سوکھے سوکھے کم میں نور بندہ روزے نہیں رکھتا تے افطاری سگوں کو پڑھتا، کسی آکھیا تو روزہ نہیں رکھتا تے افطاری سے بڑا گیا ہوندا، اس آکھیا روزہ وکھرا فرض ہے تے افطار کرنا وکھرا فرض ہے، ایک میں تو نہیں ادا ہویا تو میں کافر سمجھ لے۔ اے ساڈی حالت ہے، جتھے اوکھا لگدا ہے اوتھے تو تے میں ہاتھ بن کے پیچھے بیٹھ گئے، تے جتھے کم سوکھا سوکھا اوتھے تو تے میں بڑے عاشق رسول بن کے سامنے آ گئے۔ تنقید نہ پیا کردا، سمجھا رہا اگر لوگ لائٹاں والا نور چمکا سکتے ہیں، میں قرآن دا نور پڑھ کے نہ چمکا سکتا، میں کوئی حق نہیں کہ ہے حق ہے نا حق، پھر ایو حق ہے تے اے مسئلہ بھی حق ہے کہ میرے نبی دا نور اے نہیں جڑا تو سمجھیا تاں تے لوگ 12 ربیع الاول یا ربیع الاول دا چند چڑھدا ہے تے بھج پاؤندے کوئی بازاراں وچ کوئی کتے مارکیٹ لائٹاں خرید کے لے آئے، جس طریقے جدا دل کیتا اس نے اپنا اظہار کیتا محبت دا، لیکن جلے 12 دن پورے ہوئے تاں ہر شے ختم۔ میں ادا جڑا تو نور سجاندا اے 12 دن چمکدا، جڑا میرے نبی دا نور ہے اے سال دے 12 مہینے چمکدا۔ اے نال بھی تعلق بنا، اصل تا اے نور ہے۔ تھوڑے نہ سمجھ لو لوگ آدھے بابی انت میلاد دے منکر ہیں، ہاں میلاد میرے نبی دا تا نور ہی نور ہے، میرے نبی کریم دا میلاد ہویا تا سانو قرآن ملیا، میلاد نہ ہویا ایمان کتھوں لویا، اسلام کتھوں لویا، کلمہ کتھوں لویا، رونقاں کتھوں لویا، حجاں تے عمرے کتھوں لویا، بیت اللہ کتھوں لویا، مسجد نبی کتھوں لویا، ابو بکر عمر عثمان علی امیر معاویہ جیسے لوگ کتھوں لویا، حضور نہ آندے تا دنیا چ اندھیرا ہوے ہا، نور کتھوں لویا، حضور آئے تو سر آفرین اشفا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا، بجھے چہروں کا سنگ اترا، ستے چہروں پہ نور آیا، حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ گل تو انہیں پروپیگنڈا جو میلاد نہیں مندے، میلاد دا منکر تا کوئی کافر بھی نہیں، میلاد دا معنی ہے پیدائش، جمنا پیدا ہونا، تے حضور پیدا ہوئے کہ نہ ہوئے، ولد الہدی فالکائنات ضیاء، یہ تو ایسا ہدایت کا منبع پیدا ہوا ہے کہ آمنہ کے گھر میں پیدائش کرنے والا اور جنم لینے والا عبداللہ کا بیٹا محمد الرسول اللہ جب پیدا ہوا، کائنات میں پہلے اندھیرا تھا، میرا نبی پیدا ہوتا گیا، دنیا کو ہدایت کا نور ملتا۔ اسی میلاد دے منکر سن کے یہ پروپیگنڈا، اسی میلاد منن والے تے میلاد تے خوش ہون والے، آکھو اسی میلاد تے ساڈا جڑا معاملہ ہے نا، اسی صرف یہ آتے ہیں اے جڑا تسی مناون والا سلسلہ شروع کر دیتا نا تے او دے وچ اپنی مرضیاں کرن دے، بعض اوقات پھر او دے وچ توہین دے پہلو بھی نکل آندے، کیونکہ لوگ جاہل اے ہاتھ تساں لوکاں دے ہاتھ وچ ہر شے دے دتی، لوگ ہن جویں کہ دل وچ آندا اونجے کریندا تے ہن تھلے ہوندا بینک تے اوتے لگیاں کھلوتی ہوندی میلاد دیاں لڑیاں سود والے بینک تے لائیاں تے جس دیاں میلاد دیاں لڑیاں لائیاں نہیں، او میلاد اللہ دا کہ سود تا اللہ تے او دے رسول نال اعلان ہے۔ اسی تو یہ آتے ہیں کہ آپ منامن والا سلسلہ جڑا ہے پھر وہ دے وچ ہر کسی دی اپنیاں مرضیاں، اے نبی پاک تو ثابت نہیں، صحابہ تو ثابت نہیں، تابعین تو ثابت نہیں، تبع تابعین تو ثابت نہیں، ائمہ مجتہدین تو ثابت نہیں ہے۔ تو میرے نبی دے اس نور والے پاسے لوگاں دی توجہ دیوا جڑا نور اج مظلوم ہے تے ٹھپیا پیا تے خلاف چڑھے پین تے کوئی پڑھن نوں تیار صرف ایک دل دا درد ہے، کبھی یہ لوگوں سمجھ آ گیا، لیکن لوگ گل نہیں سمجھتے، تو فتوے لینا دے بھابی ہے، منکر ہے، گستاخ ہے، انہاں دے نیڑے ہی نہیں۔ چلو یار ہے گل ہور پاسے نکل گئی، لیکن فائدے دیاں گلان۔ 5 سوال، پہلے 5 حکم دیتے، پھر 5 سوال کیتے، موسیٰ علیہ السلام اللہ کو منگیاں 5 دعائیں، اللہ فرمایا آخری گل
اے میرے پیغمبر تساں میرے کولوں ہن پہ منگدے ہو تے میں او رب ہاں جیڑا تواڈے منگن تو پہلے بھی تواڈے اُتے 5 وڈے احسان کر چکے ہاں 5 احسان میں تواڈے تے کیتے او ذرا میں جلدی ترجمہ کر دیکھو میرا پیغمبر اذ اوحینا الى امک ما یوحا اے بھی میرا احسان ہے کہ جڑے ویلے تواڈی ولادت باسعادت ہوئی آئی تواڈی ماں تانوں لکندی آئی جو کدائیں اتوں فرعون دی پولیس کیونکہ وہ آرڈر آئی جڑا بچہ پیدا ہوئے فوری انہوں ذبح کر تے اس لئے میں تواڈی ماں دے دل وچ گل سٹی آئی جو انک زفی ہے فی التابوت انج نہ لکا بلکہ انج کر ایک صندوق بنا اس صندوق دے وچ جا چا وچھا تے اتے چا اپنے لال موسیٰ علیہ السلام نو سوا انت زفی ہے فی التابوت تے انہوں چا بند کر تے پھر انہوں بن کے دریائے چل رہا تے فقز فی ہے فی الیم فلیلقہ الیم بالساحل یاخذہ عدو لی وعدو اللہ تو دریائے سٹ چھوڑ اگاں موسیٰ جانے تے موسیٰ دا خدا جانے میری ڈیوٹی آ گئی میں آپ پہ سنبھال لے احسان کیتا میرا نبی تو سب ہن منگ دیو جو میرا سینہ کھول دیو تے میرا کم آسان کر دیو تے میری زبان دی لکنت دور کر دیو ہیں تے دیکھو میں تواڈیاں دعاواں کیوں نہ قبول کراں میں پہلے ہی تواڈے تے 5 وڈے احسان کیتے ہو اے پہلا احسان وہ گل بڑی موسیٰ علیہ السلام دی والدہ نے اللہ دے یقین بڑی شاید ہے ساڈا یقین جو کوئی نہ ہویا قرآن تے اس تو زیادہ انسان قرآن پڑھیے تو کوئی اثر نہیں ہوندا تے فلانے دربار مزار تے گیا تے خاک شفا لے آندی ہے اوتے بن کے کوئی کم شم کیتا تے او سن جا بڑا فائدہ ہوندا اودی وجہ ہے جو تیرا یقین جڑے پاسے بہ گیا اللہ تعالی اسے پاسے دھکا دے چھوڑیا تو قرآن تے اگر یقین رکھے ہاں تو قرآن تو بڑی شفا دنیا چ قرآن شفا ہے بولو قرآن کیا ہے ابو سعید خدری آتے ہیں ایک موقع تے ایک دم کیتا ایک سردار نو جنوں کسی زہریلی شے لے دس لیا تے میں انہوں سورت فاتحہ پڑھ کے صحیح بخاری جو واقع ہے میں انہوں سورت فاتحہ پڑھ کے دم کیتا اللہ نے زہر دا اثر ختم فرما قرآن شفا ہے دل دی بھی شفا ہے تے جسم دی مرضاں دی بھی شفا ہے لیکن یقین شرط ہے ساڈا یقین ہور شیاں تے ٹر گیا حالانکہ یقین ساڈا اللہ تے ہونا چاہیے اللہ اکبر کبیرہ خیر تسی ون کے نو صندوق نو دریا چل اڑاؤ موسیٰ علیہ السلام دی ماں نے وہ کم کیتا تے اللہ اتوں فرمایا القیت علیک محبتا منی ولتصنع علی عینی جڑے ویلے صندوق لڑدا گیا پیچھوں موسیٰ علیہ السلام دی بہن وہ بھی نال ٹر پئی دریا دے کنارے جو ویکھا میرے لال دا کہڑے پاسے رہندا ہے صندوق تے تابوت اس ویلے وہ بھی نال ٹردی نگرانی کردی تے اصل نگرانیاں کرن والا تا آپ اس واسطے انہوں اللہ لے گیا موڑ کے فرعون دے محل دی دیوار نالو لگدا پیا دریا تے او دیوار دے جو نیڑے ہویا تابوت تے اوتھے جڑے فوجی تے پولیس تے چوکیدار نوں انہاں ویکھیا جو ہے صندوق کیا پیا لڑدا آندا انہاں جلدی انہوں پکڑیا جلے پکڑیا تے کھولیا تے وچوں موسیٰ علیہ السلام جیسا چمکدا چہرہ سامنے مفسرین لکھیا اولے اپنا انگوٹھا مبارک پہ چوسنے ہیں موسیٰ علیہ السلام اجے میں بچے انگوٹھا چوستے انگوٹھا مبارک اپنے منہ پایا تے بڑے ہی اپنے انداز نال موسیٰ علیہ السلام آرام فرمائے تے اللہ فرماندا القیت علیک محبتا منی میں اپنی طرف محبت بھی رکھ چھوڑی اس موقع تے جڑا ویکھے اودے دل نو بھا ونجی انہیں ٹردے اندر دربار وچ چلا گیا صندوق اوتھے پہنچ گیا بادشاہ دی ملکہ حضرت آسیہ دے کول فرعون دی بیوی
آسیہ تیری بات اسے موسیٰ تے ایمان لے آئی اجو موسیٰ پلدہ بھی گناہ دے گھر جس لے انہاں ویکھیا تے اندر دل نوں لبھا گیا تے بھا گیا تے اولاد کوئی نہیں پہلے حضرت آسیہ دی تے اٹھائی آکھن لگیاں کہ میں تا اینوں کدی نہ مارن دے ساں اتنا پیارا بچہ تے میرے گھر آ گیا تے میں نوں گھروں کدی باہر نہ نکلن دے ساں میں اسے نوں اپنا پتریلا بنا لے ساں تے پتر بنا لے ساں اس موقع تے ایک انعام ویکھ میرا پیغمبر تینوں تا سٹ دتا تیری ماں نے صندوق وچ پا کے دریا دیاں لہراں دے حوالے کیتا او کون آ جس تینوں دریا دے وچوں کڈ کے بادشاہ دے گھر پہنچایا دوسرا احسان اذ تمشی اختک فتقول هل ادلکم علی من یکفل ہن اگلا مسئلہ پیدا ہو گیا جو بچہ تھا رو رہا ہے کیونکہ ہن دودھ پیونا بھوک لگی ہے بچے نوں تے کوئی شے کوئی نہیں کسے دی دائی دے سینے نال چمڑدا نہیں جے نال لے پیچھے ہٹدا بڑے حیران ہیں جو بچہ کی چپ کرے نا لیکن بڑیاں بڑیاں دائیاں آزمائیاں گئیاں کسے دے سینے دے نال چمٹیا نہیں بچہ تے دودھ نہیں پیتا اس موقع تے او چونکہ بھین بھی نال آئی نگرانی وچوں اچانک بول پئی تے آکھن لگی حل ادلکم علی من یکفل جے میں اجازت دیو تے ایک دائی میں بھی جان دیاں آکھو تے میں اونوں بلا کے لے آواں تے او جڑی دائی ہے اس نو تو بھی ویسی اس نو ٹرائی کر کے دیکھ لو اتنی تساں آزمائیاں خیر او تا چونکہ انہاں نوں غرض آئی جو ہن ملے تے کسے طریقے بچہ چپ کرے انہاں آکھیا ٹھیک ہے لے آ بلا کے تو کیڑی دائی نوں لے کے آنا چاہنی ہے اس موقع تے اللہ فرمانے رجعنا کا الی امک ویکھ میرا موسیٰ پیغمبر کیویں اساں تینوں تیری ماں دی جھولی وچ واپس پایا آ گئی موسیٰ تو اپنی ماں نوں بلا کے لے آئی نا موسیٰ علیہ السلام دی سگی ماں نوں جلے بلا کے لے آئی اس نے جلے چاہ کے سینے نہ لایا تے بچہ فوری چمٹ گیا اپنی جویں اصل جات آ ویندا ہے بچہ چمٹ گیا تے رج کے دودھ پیتا اس ویلے او آکھن لگیاں جو بچے دے واسطے سانوں تا دائی دی لوڑ ہے اس واسطے تو اتھائی آ جا فرمایا میرا تے گھر بار بال بچے تے میں تے ایتھے نہ آ سکدی انج کرو چاہے بچہ میں چا دیو تے میں اٹھائی گھر دودھ پی ویندی رہساں تے جے لے وقت تساں لینا ہویا میرے کو لے لو یا 2 سال 2.5 سال جتنی مدت ہے اس تو بعد میں تواڈے حوالے کر انہاں کہ ٹھیک ہے سانوں تے کوئی اعتراض نہیں بچہ پلنا چاہیے تے اس ماحول وچ ونجے تا الٹا اچھا ہے کھلی آب و ہوا دے اندر فضا دے اندر سانوں تے کوئی اعتراض نہیں اس موقع تے چاہ کے واپس اپنے گھر لے آئی تے اتوں اللہ بولیا تے آکھیا رجعنا کا امک کئی تقر عینها ولا تحزن او میرا پیغمبر تساں ہن میرے کولوں پہ دعاواں منگدے ہو میں تا او رب ہاں جس نے تانوں واپس تہاڈی ماں دی جھولی دے وچ پہنچا گھر اساں تو واپس لے گئے ویکھو ساڈی قدرت دے کمال کہ اسی کس طریقے تانوں واپس لے گئے تاکہ تہاڈی ماں دیاں اکھاں ٹھنڈیاں رہن او تانوں ویدی رہے تے او دے دل دے سارے حزن تے ملال تے غم دور ہو ونجن تے تیسرا احسان ہے اور بھی توڑنا سکیت ہویا وقتلت نفسا فنجیناک من الغم وفتناک فتونا ایک موقع تے تہاڈے کول ایک بندہ قتل ہو گیا نا شروع تو میں دسیا تھا کہ دوئی جڑی مخالف قوم آئی او پہ ظلم کردا ہی ایک بندہ موسیٰ علیہ السلام دی برادری دے ایک بندے تھے تے انہاں ویکھے جو میری برادری دا جاگا ہوئے چھڑاون واسطے تے اونوں ظلم تو بچاون واسطے نے ایک موک ماری موک نال بندے مردے تے نہیں رہندے لیکن او دی آئی پئی آئی ہو گیا مر تے شہر وچ طوفان برپا ہو گیا جو کون ہے قاتل دا پتہ نہیں پہ لگدا دوے دن موسیٰ علیہ السلام باہر نکلے تو وہ بندہ ود کھلا لڑدا کسے نال اجن چھڑایا نے
انہوں نے کیوں نہ یار تو تا بڑا جھگڑالو ہے، کل میں تیری جان بچائی تے اج وقت تو کسی نال بکا دیتے کئی ہوندے نہیں جھگڑالو کہ حضور فرمایا مومن جھگڑالو نہیں ہوتا. چھوٹی چھوٹی گل دے تے لڑائی جھگڑا کرنا برداشت پیدا کرنی چاہیے. اج کل بہت تیز دور ہے اس تیزی دے دور وچ رشتے بھی تروڑی ودیاں انہاں غصیاں پیچھے بہن بھائی تے بڑے قریبی رشتے چاچے مامے تے دوست باپ اوے ہمیشہ جدا ہو وینا نے اے جلے اکھاں بند ہوڑیاں وقت ون کھل سن حشر وچ سدا جدا رہنا نے چند زندگی دے سا اللہ دتے نے تے پیار محبت نال گزارنے چاہیے کہ نہیں پیار نال. بڑا سخت گناہ ہے صلہ رحمی قطع رحمی کرنا. صلہ رحمی دا ماحول بناؤ آپ پہ لگے جاؤ. حضرت موسیٰ علیہ السلام کسے موسیٰ پیغمبر اللہ کو پوچھا یا رب من اعز عبادک عندک، اے اللہ تیرے نزدیک سب تو زیادہ کون ہے عزت والا بندہ؟ اللہ فرمایا من وہ ہے اذا قدر غفر جنوں بدلے دی طاقت بھی ہوے وقت بھی معاف چکن. او مینوں بہت پیارا لگدا تے اگر کسی اونچ نیچ کر لئیے اللہ دے نزدیک ہون واسطے اپنے بھائی نو معاف کر اللہ تینوں اپنے عرش دا سایہ عطا کرے. شیخ سعدی بھی آکھیا شنیدم کے مردان راہ خدا، شنیدم کے مردان راہ خدا، دلے دشمنا ہم نہ کردند تنگ، ترا کے میسر شود ای مقام کہ بعد استانت خلاف سو جنگ. سمجھتا نہیں اس نے فرض نہیں آئی. چلو اردو سنو. سنا میں نے کہ مردان راہ خدا نہ قتل پسر کا بھی لے انتقام. سنا میں نے کہ مردان راہ خدا نہ قتل پسر کا بھی لے انتقام. جو ادنا خطا پر بھی ہو منتقم اسے کب میسر بھلا یہ مقام. اللہ والے تا اپنے پیو دے قاتلاں نوں بھی معاف چا کرے تے جڑا چھوٹی چھوٹی گل دے اوتے بدلے لین لگ ونجے اونوں بھلا اے مقام کتھوں مل سکے؟ اللہ دے نیڑے ہون والا مقام اونوں کتھے مل سکے؟ خیر او تو بڑا جھگڑالو ہے اج پھر پہ لڑدا تے جڑے او دے نیڑے ہونے لگے اس چا آکھیا اتريد ان تقتلني كما قتلت نفسا بالامس. او مینوں مارن لگے جویں کل ایک بندہ مارے کل ایک بندہ مار چھوڑے نے تے ہن میں غصہ پہ کر دیو میں مارنا چاہتا ہوں. راز فاش ہو گیا. پہلے تو پتہ کوئی نہیں جو کہہ ماریا کل والا بندہ ہن اسے جد دسیا جو کل جویں بندہ مارے اج میں بھی مارن لگدا پیا. گل فاش ہو گئی تے راز پہنچ گئی فرعون دے دربار وچ. اس نے کمیٹی تشکیل کر دیتی کہ پھر اس کو پکڑیا جائے موسیٰ علیہ السلام نو گرفتار کر کے بدلے قتل کر دیتا جائے. اس موقع تے اللہ فرماندے نجینا من الغم. او جڑا غم ہا تواڈے دل وچ کہ مینوں فرعون قتل چ کرے سی اساں او احسان وی کیتا تے تانوں فرعون کولوں نجات دتی. فلبست سنین فی آل مدین. تہاڈا منہ مسا لا چھوڑیا مدین والے پاسے. انہیں تسی اتھوں نکلے نا جو میرے کول بندہ مر گیا تے میرے پیچھے فوج ہے. کیونکہ ایک دسن والا بھی آیا وچوں اٹھ کے فرعون دے لشکر چوں جس نے آ کے دس دیتا حضرت دی اخرج اتھوں نکل جاؤ تہاڈے فیصلے ہو گئے تانوں ماریا جا رہا ہے ان قریب قتل کیتا جا رہا اتھوں نکل جاؤ. اخرج انی لک من الناصحین. اے بھی طرح سے احسان کیتا کہ تانوں اساں مدین وچ پہنچایا. ثم جئت علی قدری یا موسیٰ. ترے احسان ہو گئے تے چوتھا احسان اللہ. اے تین احسان ہو گئے تے چوتھا احسان جڑا موسیٰ علیہ السلام نو وج کے شعیب علیہ السلام کو ٹھہرایا تے اوتھے وج کے انہاں نو ٹھہرایا تے ٹھکانہ دتا کیونکہ وہ مدین دے کھوہ دے اوتے بیٹھے ہن تے بالکل بے یارو مددگار تے بے سہارا بھوکے بیٹھے ہن. اس موقع تے فرماندے ہن رب انی لما انزلتا
خیر فقیر اللہ میں بیٹھا اپنے وطن تو ہی بے وطن ہو کے بیٹھا تے مینوں بھوک بھی لگی ہے مہربانی کر مینوں کوئی ٹھکانہ بھی عطا کر تے میری روٹی دا بھی انتظام حضور فرمایا تسمہ ٹوٹ ونجے نا جتی دا تا او بھی منگو تا کدے کو موسیٰ علیہ السلام نے بھوک لگی ہے روٹی منگی ہے تا کدے کو اور سمجھ جائے میں کو تھوڑیاں دلیلہ نہیں پڑھ چھوڑیاں ایک گل ہی کافی ہوتی ہے لیکن اسی وقت بھی جھکنے ودی ہوئی ہے کدی کسی دربار تے کدی کسی مزار تے کدی کسی جگہ تے کدی کسی جگہ تے پھر ایمان تیرا تے نبیوں دا ایمان آپس میں میچ تا کوئی نہ ہویا کہ تیرا ایمان نبیوں دے ایمان ورگا نہ بنے تے صحابہ دے ایمان ورگا نہ بنے تا کدی قبول نہیں ہو سکتا چوتھا انعام کہ تُہاں اساں تے ٹھہرایا پھر تہاڈی روٹی دا بھی بندوبست کیتا تے بیوی دا تے ووٹی دا بھی اتھاں بندوبست کیتا انہاں شعیب علیہ السلام دی ایک بچی نال تہاڈا نکاح ہو گیا تے پنجواں انعام احسان تہاڈے تے اے کیتا وَاصْطَنَعْتُكَ لِنَفْسِي اساں تانوں اپنی نبوت دے پیغام واسطے بھی چن لیا تساں ہونا دیو رب اشرح لی صدری میں ضرور قبول کرے سان جی میں اگے میں تہاڈے تے 5 احسان کیتے اے 5 دعاواں ہی قبول